کملی والے محمد تو صدقے میں جان، کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لائی، میری بخشش وسیلہ محمد دانا، میری بخشش وسیلہ محمد دانا، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لائی، عہدے باجو کوئی دنیا تے پیارا نہیں، عہدے باجو کوئی دنیا تے پیارا نہیں، عہدے ورگا کوئی جگتے سہارا نہیں، جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں، جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لائی، دسوں غارہ چ رویا تے کنہ لائی، دسوں غارہ چ رویا تے کنہ لائی، پیدا سوہنا جے ہویا تے کنہ لائی، کیوں نہیں منگ دے تسی کالی کملی دی چھاں، کیوں نہیں منگ دے تسی کالی کملی دی چھاں، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لائی، لایا بدوانو سینے کمال ہویا، لایا بدوانو سینے کمال ہویا، کوئی حبشی تو حضرت بلال ہویا،